ہوندے نہیں میں نہیں مارا جو ماں دا دل بڑا نازک ہوندی آخو ماواں دے دل اچھی آواز نال کہہ دو ماواں دے دل وہ نازک دل دکھائے نہ کر نازک دل توڑے نہ کر آخر تو اس گل میں اتنے رکھ کے ایک واقعہ سنا لگا نازک دلوں کا باویں جڈا کوئی حاجی ہوئے غازی ہوئے واعظ ہوئے عالم ہوئے مبلغ ہوئے نعت خان ہوئے چودھری ہوئے پیر ہوئے جے ماں ناراض ہے تو پھر کون بنویں گے میرے بھائیوں میرے لیو آؤ اے فقیر ایسی نہیں لکھیا رحمانی صاحب نہیں لکھیا جناب والا صابری صاحب نہیں لکھیا اللہ دی قسم تینوں سنا آنکھوں واقعہ کہیں لکھے جڑا معین الدین اجمیری 90 لاکھ دا پیر قبلہ 90 لاکھ دا پیر حضرت معین الدین اجمیری فرمیندے میں جو بیت اللہ دا طواف پیا کرے نا لبیک دے نعرے ودا مرے نا ایک جوان جڑا کعبے دا غلاف پکڑی کھڑے تے دے لبیک اللہم لبیک مگر کعبے وچ آواز ہو گئی ہٹ ول نالک میرے بوہے تے ول نہ آویں تے کنوں میں خدا رس گیا معین الدین پاک فرمایا میں ایک سال گیا تے یا گل بے سال گیا ایویں تیجے سال گیا حتیٰ کہ 17 سال جو گیا آنکھوں وہ جوان رودا کھڑے اندروں آواز دے ہٹ ول میرا دروازہ چھوڑ دے صابری صاحب قبلہ 90 لاکھ دا پیر لکھدا ہے جو میں دے کر جا کے پوچھیا یار کیڑا جرم کیتا ای جو خدا دے دروازے تے معافی نہ بھی ملدی رو کے آدے یار او سونے منہ والا رب دی سو والا میں اپنی بڑھڑی ماں نو رسائی ودائی معین الدین دے نیراگ فرماؤ ظالمہ جا پہلے اپنی ماں نو منا پیچھے خدا منا جب تک تیری ماں تینو معاف نہیں کرے گی خدا تینو معاف نہیں کرے گا میرے پیارے رو رو کے اجے سونیا نہ خدا منی دے نہ ماں منی دیے جب میرے حال پوچھے نہیں میرے نال تر پے میری ماں میرے نال منا دے قبلہ جائے میرے معین الدین پاک نال ہے 90 لاکھ دا پیر ہے او جوان کنڈی کھٹکائیے اندرو آواز یہ کون دے اماں میں تیرا فلانا پتر آیا کھڑا ہوں ماں دی فریاد نکل گئی ہے آج ظالمہ والت مارنے آیا والت میں ستاوانی بھی آیا اجا زخم ہوئے ساوے کھڑے او ایمان والے آنکھوں معین الدین دے نیراگ فرمایا ظالمہ اے جھکیاں جرم کیتے جو ماں 7 سال ہو گئی اجر دد میری بھولی آج اماں مہربانی کر تیرے دروازے تے میں سید مہمان قبلہ جائے سید دا نام سن دیئے مائی بوئے تی آئیے سرکار کی لنگایو آفر میں نے مائی اے دلال نراض یا جی سونے ڈاڑھی رنجا بڑی نراضا فرما معاف کر رہے آج سیدہ جو منوے منے سا پری کو معاف کوئی نہ کرے سا اے بڑا نہ لے کے بڑا مجرے میں فرما 10 کیڑا جرم کیتا ہے آج قبلہ اے شرابی بے ایمان ہے ماہ رمضان دے جناب والا مہینے دے اندر شراب دی بوتل لے کے آیا میں کو آکھے میں پترا حیا کر دین شراب نہ پی محمد رسول میں کو آج ماں روٹی پکا دے میں کہ ظالمہ تے نبی دے روزے دا حیا نہیں کیتا میں تے زہرا دی چادر دی لج رکھی بیٹھی سونے آؤ اے میرے کول آئے آج اماں روٹی پکاونی پوسے میں کہ پترا نبی رسوے سی میں نہیں پکیں دی روٹی آنکھ لگا اماں حال سن لے میں کہ بالکل چاہ کے بلدے تنور دے اندر
بل سٹ دیتا جناب والا یہ میں کو پکڑے میرے بالا میں ہاتھ پاتے اج اما روٹی پکینی جند دینی میں کہ پترا جند دیون سوکھا نبی رساون اوکھا میرے سونے آؤ محبوبہ اے ظالم مینو گھلیندا گیا جناب والا بلدے تنور چ جا کے سٹیا اے دیکھو اے زخم ہوئے ساویں میرے وال بھی جل گیا معین الدین دے نیر آ گئے فرمایا ظالما بڑا جرم کیتا ہن تو جان تے خدا جانی جس ویلے سید ٹرن گئے او بڈڑی ماں رو کے اج سیدہ میرے بوہے تو خالی نہ جا سیدہ تینوں کیویں خالی والا آ مینوں معاف کر دیا قبلہ کو مادا معاف لاوا آواز لا مکان تو یہ معین الدین